اولاد والی نے فرمایا جدو قیامت قریب دجال کانا آوے گا میرے آقا نے فرمایا جڑے میرے غلامہ نے دجال دے نال جنگ کرنی ہے میرے آقا فرمایا میں انہاں دے نام ہی جاننا انہاں دے ابو دا نام ہی جاننا انہاں دے دادے دا نام ہی جاننا فرمایا انہاں دے گھوڑیاں دے رنگ بھی جاننا الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وعلمك ما لم تكن تعلم وكان فضل الله عليك عظيما قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھی صلاۃ والسلام علیک یا سیدی اللہ وعلى أصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بدحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حضرین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ گزشتہ جمعۃ المبارک تو آپ احباب موضوع سماعت فرما رہے ہو علوم نبوت علوم مصطفیٰ سابقہ جمعۃ المبارک نو آپ احباب نے قرآن مجید فرقان حمید دے وچوں علم نبوت نو سماعت فرمایا آج انشاءاللہ العزیز اسی حدیث پاک چوں علم نبوت اور حضور علیہ السلام دی عظمت بیان کرا گیا قرآن مجید کی آیت مبارکہ پڑھی رب تعالیٰ نے ارشاد فرمایا وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمْ فرمایا محبوب جو تسی نہیں سو جان دے تو ہڈے رب نے توہانوں وہ بھی عطا کر دیتا ہے وَكَانَ فَضْلُ اللَّهِ عَلَيْكَ عَظِيمًا اور توہاڑے اللہ دا توہاڑے تے فضل عظیم ہے اس آیت مبارکہ دے اندر رب تعالیٰ نے اپنے محبوب دے علم دی حسرت نو بیان فرمایا وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمْ آدم علیہ السلام دی والی رب نے فرمایا وَعَلَّمَ آدَمَ الْأَسْمَاءَ كُلَّهَا آدم علیہ السلام نو اللہ نے کل اسماء دا علم عطا فرمایا اور حضور نے فرمایا وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمْ جو تسی نہیں سو جان دے تو ہڈے رب نے تو ہنو او بھی علم عطا کر دیتا ہے
مفسرین فرماتے ہیں کہ اس آیت مبارکہ دے نزول دے بعد یہ بات ثابت ہو گئی کوئی علم ایسا نہیں جڑا اللہ نے اپنے محبوب نو عطا نہ کر دیتا ہوگا، کیونکہ اللہ فرما رہے محبوب جو تسی نہیں سو جان دے وہ تو ہڈے رب نے تہانوں عطا کر دیتا ہے۔ قرآن مجید فرقان حمید اللہ رب العزت دی ایک ایسی جامع کتاب ہے کہ حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہما فرماتے ہیں کہ اگر میرے اونٹ دی رسی گم ہو جائے تو میں وہ بھی قرآن جو تلاش کر لواں گا۔ اور علماء نے ارشاد فرمایا کہ قرآن مجید فرقان حمید ساری آسمانی کتاباں دا مرکز تے محور ہے۔ علماء فرماتے ہیں اللہ کریم نے انبیاء کرام علیہ السلام کے آسمان تو جڑے صحائف تے کتاباں نازل کیتیاں انہاں دی ٹوٹل تعداد 104 ہے۔ انہاں ساری کتاباں دا علم اللہ نے 4 کتاباں دے اندر تورات، زبور، انجیل اور قرآن مجید وچ اکٹھا کیتا۔ پھر انہاں 4 کتاباں دا علم اللہ نے سارا اکٹھا کر کے قرآن مجید وچ فرقان حمید دے اندر رکھ دیتا۔ پھر اس قرآن وچ رب نے ارشاد فرمایا وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمْ، فرمایا محبوب جو تسی نہیں سو جانتے تو ہر رب نے تہانوں سکھا دیتا ہے، علم عطا کر دیتا ہے۔ اور نال پھر اللہ نے ارشاد فرمایا وَكَانَ فَضْلُ اللَّهِ عَلَيْكَ عَظِيمًا، تو ہر اللہ دا تو ہر تے فضل عظیم ہے۔ قرآن مجید جہاں اللہ نے چند چیزاں نو عظیم فرمایا انہاں وچوں ایک اللہ نے اس فضل نو عظیم فرمایا جڑا اللہ نے اپنے حبیب لبیب علیہ السلام تے فرمایا۔ گرامی قدر حضرات یہ عظیم کیے قرآن مجید اندر اللہ نے ارشاد فرمایا قُلْ مَتَاعُ الدُّنْيَا قَلِيلٌ، اللہ فرماتا ہے یہ ساری دنیا دا متاع، اس ساری کائنات اللہ دی قدرت دی نگاہ دے اندر قلیل ہے۔ انسان نگاہ اٹھاوے تے آسمان تک جاوے، انسان نے چند تے پاؤں رکھ لیا، مریخ فتح کرنے دی کوشش کر لیا۔ انسان جدو دنیا دیا وسعتاں نو دیکھا کہ انسان نے آکھیا کہ انسان بہت چھوٹا ہے، کائنات دے اندر ساڑی زمین بہت چھوٹے جے نقطے دی طرح ہے، مگر اللہ نے فرمایا کل متاع الدنیا قلیل، جڑی تو ہانو کائنات بہت بڑی نظر آندی ہے نا، اللہ فرماتا ہے میری قدرت دی نگاہ دے اندر قلیل تھوڑی ہے۔ تے جدو آئی نا یار دیواری تے اللہ نے فرمایا وَكَانَ فَضْلُ اللَّهِ عَلَيْكَ عَظِيمًا، تھوڑا جاؤ چا بولے میں تو انہوں قرآن مجید ایک آیت پھر عرض کر دینا۔ اللہ کریم نے ارشاد فرمایا وَمَا أُوتِيتُم مِّنَ الْعِلْمِ إِلَّا قَلِيلًا، ساری کائنات علم نو کٹھیاں کر کے اللہ نے فرمایا وَمَا أُوتِيتُم مِّنَ الْعِلْمِ إِلَّا قَلِيلًا، اللہ نے فرمایا ساری دنیا دا علم قلیلا، ساری دنیا دا علم قلیلا، ساری دنیا دا علم قلیلا۔ جد یار دیواری آئی فرمایا وَكَانَ فَضْلُ اللَّهِ عَلَيْكَ عَظِيمًا، وَمَا أُوتِيتُم مِّنَ الْعِلْمِ إِلَّا قَلِيلًا، اللہ فرماتا سبحانو علم نہیں دیتا مگر قلیل تھوڑا۔ پوری کائنات جتنا علم ہے نا اللہ فرماتا ہے قلیل ہے، تے یار نے فرمایا عظیمہ، تے جدہ قلیل ساڑی سمجھ نہیں آؤں دا عظیم ساڑی سمجھ کیوں آ سکتا ہے۔ انہوں اللہ نے پھر کتنے علم عطا کیتے ہومن گے۔ گرامی قدر حضرات قرآن مجید فرقان حمید سارے علوم دا منبع سر چشمہ سارے علوم قرآن چو کہ جدو آئینا قرآن پاک دے علوم دی باری پڑھا قرآن بھائی
اللہ کریم نے ارشاد فرمایا ولا رطب ولا یابس الا فی کتاب مبین کل صغیر وکبیر مستطر ونزلنا علیک الکتاب تبیانا لکل شیء ولا اصغر من ذلك ولا اکبر الا فی کتاب مبین کل فی کتاب مبین. اللہ نے فرمایا ولا رطب ولا یابس الا فی کتاب مبین. اللہ فرماتا کائنات دی کو خشک تے تر چیز ایسی نہیں جدا ذکر قرآن چنا ہوئے. اللہ فرماتا وما من غائبت من السماء والارض الا فی کتاب مبین. آسمان تے زمین دی کوئی غائب ایسا نہیں جڑا قرآن مجید دے وچ نہ ہوئے. اللہ نے فرمایا ولا اصغر من ذالک ولا اکبر الا فی کتاب مبین. کائنات دی کوئی چھوٹی تے بڑی چیز ایسی نہیں جدا ذکر قرآن وچ نہ ہوئے. اللہ فرمایا کل صغیر و کبیر مستتر. ہر چھوٹی تے بڑی چیز ان 17 دے اندر ہے, اس کتاب دے اندر ہے. اللہ نے مقدی مکا دیتی. اللہ نے رجا فرمایا کل فی کتاب مبین. اللہ نے رجا فرمایا سارا کچھ کتاب مبین دے اندر ہے, سارا کچھ قرآن وچ ہے. اللہ نے فرمایا سارا کچھ قرآن وچ ہے. اس نبی دے علم نو کون بیان کرے؟ سارا کچھ قرآن وچ ہے. قرآن محمد سینے وچ ہے. سارا کچھ قرآن چھے تے قرآن مصطفیٰ دے. اللہ فرماندا سے قرآن نو تواڈے سینے تے نازل کیتا. نزلہ علی قلبک. انو اساں تواڈے قلب تے نازل کیتا. تے سارا کچھ قرآن چھے تے قرآن مصطفیٰ دے سینے وچ. پتہ لگ گیا پھر وہ سینہ علم نشرح لک صدرک نا جڑا سارے علوم دا منبع ہے. گرامی قدر حضرات, ابن عباس فرماون میرے اونٹ دی رسی گواچ جائے تے میں او بھی قرآن چ لب لواں گا. صحابہ کرام فرماندے نے کہ سانو اگر کسی چیز دی ضرورت پوے تے اسی وہ قرآن چ تلاش کران گے. کائنات دا ہر کوئی علم امام شافعی فرماندے نے ایسا نہیں جدے بچ میں قرآن دی آیت ثابت نہ کر سکا. حضرت امام غزالی کو ایک بندہ کے کہنے لگا تو ہاڈا دعویٰ ہے کہ سارا کچھ قرآن چھے. فرما جی. کہنے لگا کہ آسمان تے زمین اللہ نے قرآن چھے فرمایا کہ اے گردش کر دیئے, مگر اے دی گردش دو طرح دیئے, اس طرح بھی گھوم دیئے اور اس طرح بھی. اس طرح دی گردش تے قرآن میں ذکر ہے. آج جڑی الٹی گردش ہے ایدہ ذکر قرآن چ نہیں. حضرت امام غزالی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ سدھی گردش دا ذکر قرآن دی کیڑی آیت ہے. کہنے لگا اس آیت چ اللہ فرماتا کلن فی فلک یسبحون. اللہ نے ارشاد فرمایا کلن فی فلک. آپ نے فرمایا اے دے وچ سدھی گردش. کہنے لگا جی. آپ نے فرمایا ہن اس آیت نو الٹا پڑھ کلن فی فلک. انہوں ادھروں پڑھئے پھر بھی کلن فی فلک باندھا ہے, ادھروں پڑھئے تے پھر بھی کلن فی فلک باندھا ہے. آپ نے فرمایا ایک آیت رب نے دو گردشاں دا ذکر فرما دیتا ہے. سارا کچھ قرآن چھے, سارا کچھ قرآن چھے. اپنے اپنے ظرف دی بات ہے. سمندر چھے کتنا پانی ہوتا ہے, سورج دی کتنی روشنی ہوتی ہے, مگر ساڑھے مدرسے دے اندر جتنی جگہ ہے اسی سورج دی اتنی روشنی لے سکنے ہیں. تے سمندر وچ جتنا برتن ہوئے گا تساں اتنا ہی پانی لینا ہے. قرآن وچ سارا کچھ ہے. یہ اپنے اپنے برتن دی گل ہے. جدے کول جڈا بڑا برتن ہے انہیں اتنا ہی قرآن چو علم لے لینا ہے. مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نو اللہ نے جتنا بڑا ظرف عطا کیتا ہے پھر حضور نے اللہ کو اتنا علم لیا. نہ تے کائنات ایڈا بڑا کسی دا ظرف ہے تے نہ کائنات اتنا کسی نے رب کو علم لیا. جدو آئینہ نبی دے علم دی باری پڑا قرآن. سارے نال میری گل نہیں سننی ماں دا پتر بولے سبحان اللہ.
اللہ نے رضا فرمایا وما کان اللہ لیطلعکم علی الغیب وما کان اللہ لیطلعکم علی الغیب ولكن اللہ یجتبی من رسلہ من یشاء اللہ نے فرمایا اللہ کسے نو غیب دا علم نہیں دیندا اللہ کسے نو غیب دا علم نہیں دیندا اللہ کسے نو غیب دا علم نہیں دیندا ولكن اللہ یجتبی من رسلہ من یشاء اللہ فرماندا جڑے رسول نو چاہے اونوں علم غیب دے دیندا ہے جڑے رسول نو چاہے من یشاء دا مطلب جنوں چاہے اونوں علم غیب دے دیندا ہے میں عرض کیتی یا اللہ تو کنوں چاہنا ہے اللہ فرمایا دنیا والیوں میں اینا کسے نو چاہیا ہی نہیں جنہ محمد نو چاہیا اینا تے میں چاہیا ہی نہیں کسے نو بولو بولو سبحان اللہ اللہ فرماتا میں علم غیب نہیں دیندہ کسے نو ہاں ولیکن اللہ یجتبی من رسلہ من یشاء جڑے رسول نو چاواں دے دے ماں تے انہوں تے رب نے اینا چاہیا نا کہ رب نے انہوں ہی چاہیا جن نے انہوں چاہیا ہے نا فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ جڑا انہوں چاہ لبے نا رب انہوں بھی چاہتا ہے انہوں رب نے اینا چاہیا بلکہ میں تینوں جو پڑھیا کرنا اگر کوئی اپنا بھلا چاہتا ہے اگر کوئی اپنا بھلا چاہتا ہے اپنے اپنے اندر جھاتی مار کے کباری میرے نال پڑھیا جے اگر کوئی اپنا بھلا چاہتا ہے اگر کوئی اپنا بھلا چاہتا ہے اسے چاہے جس کو خدا چاہتا ہے اسے چاہے جس کو خدا چاہتا ہے خدا کی رضا چاہتے ہیں دو عالم خدا کی رضا چاہتے ہیں دو عالم خدا مصطفیٰ کی رضا چاہتا ہے خدا مصطفیٰ کی رضا چاہتا ہے اللہ نے فرمایا کملی والیا میں جنوں چاہاں علم دے دینا کہ تیرے جنہ میں کسے نہ چاہیا ہی کوئی اینا رب نے چاہے نہیں جنہ رب نے حسین دے نانے نو چاہ چھڑیا ہے پتہ لگیا اللہ نے سارے علم دا وارث اپنے محبوب نو بنا دیتا توجہ ہے سبحان اللہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا نبی پاک فرما دے کہ ایک رات میں لیٹیا توجہ ہن میں حدیث پاک دا سلسلہ شروع کر لگا نبی پاک فرماتے ہیں رأیت ربی فی احسن سورہ میں اپنے رب نو بڑی سونی صورت چ دیکھے وہ کی صورت سی وہ خدا جانے یا مصطفیٰ جانے کیونکہ نبی پاک جدو کسی صحابہ نو کو گل پوچھنی نا تے صحابہ پتہ کی جواب دیں دے سن صحابہ کہندے سن اللہ و رسولہ اعلم اللہ جانے تے رسول جانے پتہ نہیں لوگ کیوں کہندے نے کہ اے لفظ بولیے تے شرک ہو جاندہ ہے صحابہ نو جدوں میرے نبی سوال کیتا نا بلکہ ایک دن وڈی عید دا دیاڑا حج دا دن تے حج دا موقع کھڑے بھی مکہ چے مقام عرفات تے حضور نے فرمایا صحابہ جب دن کیڑا ہے بھی عید دا دن قربانی دا دن کر بھی عید رہے تے کہہ سکتے سن یا رسول اللہ بڑی عید دا دیاڑا ہے
نبی پاک نے فرمایا صحابہ جو دن کیڑے کہ صحابہ کی تھی اللہ و رسولہ عالم، اللہ جانے تو دا رسول جانے. یہ بھی پتہ لگیا اور رسول دا کلا ذکر بھی نہیں سن کر دے تھے، اللہ دا بھی کلا ذکر وہ جدو بھی کر دے سن رب رسول دا کٹھا ہی ذکر کر دے سن کہ نال چاندے سن کہ اللہ جانے تو دا رسول جانے. نبی کریم علیہ السلام فرما دینے کہ میں اپنے رب نو بڑی سونی صورت دیکھیا. اللہ نے میں نے فرمایا کہ یا رسول اے میرے محبوب اے فرشتے جھگڑا کیوں پہ کر دیں. نبی کریم فرما دینے کہ میں اللہ دی بارگاہ چرز کی تھی یا اللہ میں نے نہیں پتا ایک کیوں جھگڑا پہ کر دیں. حضور فرما دینے کہ اللہ نے اپنا دست قدرت، حالانکہ اللہ دا ہاتھ ہے نہیں، پر حضور فرما دینے کہ او دی شان دے مطابق جڑا او دا ہاتھ ہے، اللہ نے اپنا دست قدرت میرے دونوں کندھیاں دے درمیان رکھیا تے میں اپنے سینے دے اندر اللہ دے ہاتھ دی ٹھنڈک محسوس کی تھی. تے حضور فرما دینے کہ میں نے جو نہیں سی نہ علم میں نے سارا کچھ ہی آ گیا. گرامی قدر حضرات، ہن اس حدیث نے بھی دسیا کہ میرے نبی فرمایا کہ جو میں نے نہیں سی علم اللہ نے میں نے کو بھی عطا کر دیتا. ایک حدیث پاک دا مفہوم او دوسری سنو. کونین دے والی صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ میں نے اللہ نے جنت دوزخ دکھا دیتی. توجہ، دوزخ اللہ نے میں نے دکھا دیتی. حضور نے فرمایا میں نے پتہ جنتی کیڑا تے دوزخی کیڑا ہے. صحابہ فرماتے ہیں کہ دن فجر دی نماز پڑھی تے نبی پاک منبر تے بیٹھ گئے. فجر تو لے کے ظہر تک میرے نبی نے تقریر کی تھی. ظہر دی نماز پڑھی پھر منبر تے بیٹھ گئے. حضور نے فرمایا اج جائے کوئی نہ. ظہر تو لے کے عصر تک نبی پاک نے پھر تقریر فرمائی. عصر پڑھی تے نبی پاک پھر منبر تے پھر تقریر کی تھی تے مغرب ہو گئی. مغرب دی نماز پڑھا کے نبی پاک پھر منبر تے بیٹھ گئے. حضور نے عشاء دی نماز تک پھر تقریر فرمائی. عشاء پڑھا کے پھر منبر تے بیٹھ گئے پھر تقریر فرمائی. صحابہ نے پوچھا گیا اس دن حضور نے تقریر تے فرمایا کی؟ صحابہ فرماتے ہیں جس دن دی کائنات بنی ہے اس دن تو لے کے تے قیامت دے بعد جڑے جڑے جنتی نے جنت تے جنہیں دوزخ تے جانا اوتھے تک کملی والے ہر چیز دی خبر دے دیتی. اس ایک دن دے اندر ابتدائے کائنات لے کے انتہائی کائنات تک ہر چیز کملی والے عطا کر دیتی. صحابہ فرماتے نے فعلمنا، فرماتے نے ساڑھے چون جننے او گلاں یاد کر لیاں او ساڑھے چو وڈا عالم سی. ایتے سبحان اللہ کیا نہیں سی. صحابہ فرماتے نے ساڑھے چو وڈا عالم او ہوندہ سی جنہیں اس دن نبی پاک دیاں گلاں یاد کر لیاں. او یار جڑا نبی دیاں گلاں یاد کر لے او وڈا عالم ہے تے جدی زبان چ رب بولے پھر کائنات چودے نال بڑا عالم کون ہو سکتا ہے. اعلیٰ حضرت نے ایویں نہیں فرمایا سر عرش پر ہے تیری گزر، دل فرش پر ہے تیری نظر، سر عرش پر ہے تیری گزر، دل فرش پر ہے تیری نظر، ملکوت ملک میں کوئی شے نہیں وہ جو تجھ پہ عیاں نہیں، ملکوت ملک میں کوئی شے نہیں وہ جو تجھے بے عیاں نہیں. اعلیٰ حضرت کی فرما رہے آپ فرما دیں سر عرش پر تیری گزر، دل فرش پر ہے تیری نظر،
ملکوت و ملک میں کوئی شے نہیں وہ جو تجھ پہ آیا نہیں. نبی کریم علیہ السلام نے فرمایا میں زمین تے کائنات نو انج ویکھ رہے ہیں جویں تسی اپنے ہاتھ دی تلی ویکھ رہے ہو. اس طرح بندہ لاہور پھرن واسطے تے گھومن واسطے جاوے تے تقریباً ایک دن پورا لگ جائے گا کم و بیش. پھر بھی مکمل لاہور کی سیر نہیں ہوندی. تے جے مینار پاکستان دی آخری حد تے چلا جائے تے ان سارا لاہور نظر آندا نا. جیڑا مینار پاکستان تے چڑھ جائے ان سارا لاہور نظر آندا ہے. او دے کل کی چھپیا ہوئے گا جیڑا خدا دے عرش تے جا کے بہ جاوے. جیڑا بہ خدا دے عرش تے جاوے او دے کل کچھ خدا نے چھپا کے رکھیا ہوئے گا. میرے نبی نے فرمایا کائنات نو انج ویکھن جویں تسی اپنے ہاتھ دی ہتھ تلی ویکھدے ہو. گرامی قدر سید عالم صلی اللہ علیہ وسلم نے جدو اپنے علم نو بیان فرمایا میرے تے تواڈے نبی کریم علیہ السلام نے ما کان و ما یکون دے علم دیتے. جو ہو گیا کہ جو ہوے گا. صحابہ نو سب کچھ میرے نبی نے عطا کر دیتا. اولاد والی نے فرمایا جدو قیامت قریب دجال کان آوے گا میرے آقا نے فرمایا جڑے میرے غلاماں نے دجال دے نال جنگ کرنی ہے میرے آقا فرمایا میں انہاں دے نام ہی جاننا انہاں دے ابو دا نام ہی جاننا انہاں دے دادے دا نام ہی جاننا فرمایا انہاں دے گھوڑیاں دے رنگ بھی جاننا. اچھا قیامت خورے کدوں آنی ہے دجال خورے کدوں آنا ہے. انج آنی قیامت جمعے نو ہے تے آج کی دن ہے. ایک فرد بھی اٹھ کے کہہ سکتا کہ اسی صاحب آج جمعہ آج قیامت آ جانی ہے نہیں نا. کیونکہ نشانیاں پوریاں نہیں ہوئیاں ہے جمعہ. اج دجال بھی نہیں آیا. اج سورج مغرب والو طلوع بھی نہیں ہویا. اج عیسیٰ علیہ السلام بھی نہیں آئے. اج زلزلے بھی نہیں آئے. اذا زلزلت الارض زلزالہا وہ زلزلے بھی نہیں آئے. کتاب الفتن دے اندر میرے نبی نے جڑیاں قیامت دیاں نشانیاں عطا فرمائیاں انہاں چو چھوٹیاں نشانیاں چند پوریاں ہوئیاں وڈیاں اجے پتہ نہیں کدوں ہون گیاں. تے مینوں تے تہانوں پتہ ہے جے قیامت نہیں آونی تے جنوں رب نے سارے علم دا وارث بنایا ہوئے. بھائی ساڈا علم تے کملی والے دے علم دی وجہ تو ہی ہے نا. صحابہ فرماتے نے فعلم نا ساڈے وچوں بڑا عالم ہوے جڑا نبی دیاں گلاں یاد کر لوے منبر تے بیٹھ کے کوئی جتنی مرضی پرواز کر لوے گلاں تے حضور دیاں ہی سنانی ہے نا. تے یار گلاں نبی دیاں یاد کر کے تے بیان کر کے آپ عالم بن جاوے تے نبی نو آکھے دیوار دے پیچھے دا نہیں پتا پھر او ہو رہے کیڑی تیری دیوار ہے. تو پھر تیرے دل تے بغض رسول دی دیوار ہے. او دیوار کدے ڈھا دے میں تینو کملی والا سامنے نظری آ جاوے. سنی ماں دا پتر بولے سبحان اللہ. اجے تے میں شروع ہویا پتہ لگیا کہ علوم مصطفیٰ دا احاطہ کوئی نہیں کر سکتا. اللہ دے بعد اگر کسی کو علم ہے تو خدا دے بعد دی عطا دے نال او مصطفیٰ کو لے. گرامی قدر حضرات نبی پاک نے دجال دے بارے بھی فرمایا. اگلی گل سنو نبی کریم نے فرمایا جدو حضرت عیسیٰ علیہ السلام نے دنیا تے تشریف لے آنے نا حضور نے فرمایا انہوں نے نکاح بھی کرنا ہے اولاد بھی پیدا ہوئے گی. حضور نے فرمایا حضرت عیسیٰ علیہ السلام 45 سال دنیا تے رہن گے اور آخری خبر حضور نے انہوں نے بارے اے دیتی. حضور نے فرمایا جدو حضرت عیسیٰ علیہ السلام دا انتقال تے وصال ہوئے گا تے انہوں دی قبر گنبد خضرا وچ میرے نال بنے گی. آج گنبد خضرا دے نیچے 3 قبراں نے. ایک نبی پاک دی ایک حضرت سیدنا ابو بکر صدیق دی ایک حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ دی.
جنہ دیکھیا انہوں نے پتہ ہے تاریخ دیا کتابہ چ لکھیا کہ ایک قبر دی جگہ حضور دے مزار اقدس وچ موجود ہے. حضور نے فرمایا حضرت عیسیٰ علیہ السلام دی قبر بنے گی. تے نبی پاک دی حدیث پاک حضور نے فرمایا جدو حضرت عیسیٰ میری قبر تے آ کے تے کھلو کے کہن گے السلام علیکہ یا محمد تے میں قبر چکاواں گا وعلیکم السلام ورحمت اللہ وبرکاتہ. زندہ رسول دا غلام بولے سبحان اللہ. جنہوں اپنے نبی دے علم تے مانے تے یہ لگتا ہے میں بیٹھا تے اگو کیاں تے سیال کوٹا پر حضور منو ویکھ رہے نے او بولے سبحان اللہ. اولاد والی نے فرمایا جدو خواباں تے بی بی رات نو کمرے چ لڑ دینے نبی کریم نے فرمایا خامد ہوے جنتی او جڑی جنت وچ حور بیٹھی ہے او جنت وچ ویکھ کے بیوی نو پکار کے کہندی ہے اے دے نال نہ لڑیا کر اینے جنت چ میرے کھلے آ جانا ہے میں دی بڑی خدمت کرنی ہے مینوں بڑا راضی رکھنا ہے. نوجوانوں خامد تے بیوی زمین تے کمرے بھی اندر اندھیرے چ پہ لڑ دینے حور جنت وچ بیٹھی ہے. زمین تو لے کے جنت دا فاصلہ تقریباً 3500 سال دا سفر ہے. حور جنت وچ بیٹھی ہے زمین تے بے کے کہہ رہی ہے اے دن اللہ لڑیا کر انہیں میرے کو لے آنا مینو بڑا راضی رکھنا ہے. سیال کوٹ والو قرب و جوار دی آنا والو کہ ایڈی دور جنت دی حور ویخ سکتی ہے پھر مدینہ بیٹھا رب دا نور بھی ویخ سکتا. میں کدے فرقہ واریت دی گل نہیں کی تھی. میں فرقہ واریت لکھ کروڑ باری لعنت بھیجنا. میرا پیغام محبت جہاں تک پہنچے. مگر میں اپنے نوجوانوں نال گل کر رہا کہ حضور دے علم اور ایک خیرات لینی ہوئے تے در مصطفیٰ تو مل دی. مولا علی علم دے شہر دا دروازہ نے نا تے جے مولا علی علم دے شہر دا دروازہ نے تے وہ علم دا شہر کون ہے بھئی وہ کملی والا ہی ہے نا. تے جدو علم دا شہر ہی کملی والا ہے پھر جن جیڑی خیرات ملنی ہے در مصطفیٰ تو ملنی ہے او در مصطفیٰ تو ملنی ہے. گرامی قدر حضرات محدث اعظم پاکستان حضرت مولانا سردار احمد صاحب رحمت اللہ تعالی علیہ عظیم محدث استاداں دے استاداں دے استاداں دے بھی استاد. آپ فرماتے ہیں کہ جدو میں بریلی شریف پڑھن واسطے گیا نا تے ایک آدمی ایک شخص میں نے ملیا تے انہیں ایک تنکا زمین تو پکڑیا. تنکا ایک تیلا تے پکڑ کے کہنے لگا مولوی سردار تو ہاڈا عقیدہ ہے کہ نبی نو ہر چیز دا علم ہے تے کیا نبی نے اس تنکے دا بھی علم ہے؟ خدا جب دین لیتا ہے حماقت آ ہی جاتی ہے. تنکا پکڑ کے کہنے لگا نبی نو تنکے دا پتہ ہے. محدث اعظم پاکستان رحمت اللہ علیہ فرمانے لگے پہلے ایک حضور دی حدیث پاک سن. آپ نے شاہ فرمایا میرے نبی نے فرمایا ہے ما من شیء الا یعلم انی رسول اللہ. آپ نے فرمایا میرے آقا نے فرمایا ہے کائنات کوئی چیز ایسی نہیں جڑی یہ جان دینا ہوئے کہ میں اللہ دا رسول آؤں. آپ نے فرمایا حدیث سن کے دس اس دن کے نو نبی دا پتہ کہ نہیں. کہنے لگا جی حدیث سچی ہے پھر دن کے نو نبی دا پتہ ہے. فرمایا جا کے ایمان دا علاج کرا او دن کے نو نبی دا پتہ ہے تے نبی نو دن کے دا نہیں. تنکے نو نبی دا پتہ ہے تے کیسا ایمان کہ نبی نو تنکے دا نہیں پتہ. اللہ فرماتا وَيُعَلِّمُكُمْ مَا لَمْ تَكُونُوا تَعْلَمُونَ. اللہ فرماتا جو تسی نہیں نہ جان دے میرا نبی تو انہوں او علم دینا ہے. نبی اچھا ایک قرآن دی آیات ہی نہیں جڑی میں پڑھ رہے ہیں اگر نہ ہوں تو میں تو ذمہ دار ہوں الحمدللہ.
وَيُعَلِّمُكُمْ مَا لَمْ تَكُونُوا تَعْلَمُونَ اللہ فرماتا میرا معبود تانوں علم دیندا جڑا تہاڈے کول نہیں تے ہے تے دیندے نا تائیوں تے ساڑھے سنیاں دا کی دے ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن انج نہیں بھائی انج نہیں ساڑھے نبی دی ہن سارے میرے نال مل کے پڑھئے ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے انج نہیں بھائی شور مچا کے رولے پا کے کائنات نو دس دے ہو کہ ساڑھے نبی دی زبان ساڑھے تھوڑی جی اور بلندی آواز کرے جے ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن کسے ہوری دا بیان چنگا لگی دائی نہیں دل نبی دے نظارے کولو راج دائی نہیں دل نبی دے نظارے کولو انجھے نہیں بات پڑی جا دل نبی دے سونا اے ہو جایا جاگ وچوں لبدائی نہیں سونا اے ہو جایا جاگ وچوں لبدائی نہیں ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن کسے ہوری دا بیان چنگا لگدائی نہیں کسے ہوری دا بیان چنگا دائی نہیں ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن اے ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن کسے ہوری دا بیان چنگا لگے دائی نہیں کسے ہوری دا بیان چنگا اللہ نے رجا فرمایا کملی والیا اعلان کر دے وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ میرے نبی انی دیر تک بول دے نہیں جب تک بیچ رب نہ بولے ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن کسے ہوری دا بیان چنگا لگ دا ہی نہیں ایک دن حضور دے صحابی آئے حضرت زید صبح صبح نبی پاک دی زیارت لے نبی پاک فرماندے نے زید آج سویر کیمیں کی تھی مطلب کی حال ہے آج سویر کیمیں کی تھی حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ کہتے ہیں میں انج سویر کی تھی یا رسول اللہ کہ آج میری نگاہ یہ نہیں کام کر رہی ہے کہ میں جنت بھی نظر آ رہی ہے تے دوزخ بھی نظر آ رہی ہے تے جے اجازت دے ہو تے میں دس دے ماں جنتی کیڑا تے دوزخی کیڑا ہے اس طرح کر کے نا نبی پاک نے اپنے ہونٹ مبارک اپنے دندان دے نیچے لے لے اے اس طرح حضور فرما دینے چپ جڑے محرم راز حقیقتاں دے او راز حقیقت کھول دے نہیں جنہ نہیں ویکھیا او کرن گلاں جنہ ویکھ لے او تاں بول دے ہی نہیں میرے نبی نے صحابی نے اس طرح اشارہ کر کے نا ہونٹ اپنے مبارک ہونٹ اپنے دنتا مبارکہ دے وچ لے کے نا تے خاموش کرا دیتا او یار جنہ نو زمین تے بہ کے جنت تے دوزخ نظری آوے تے جڑے غلاماں نو پتہ ہوئے کہ جنتی کیڑا دوزخی کیڑا ہے اونا صحابہ نو میرا نبی فرماوے انی ارا مالا ترون جو میں ویکھنا تسی نہیں ویکھ دے اچھا جڑے زمین تے بہ کے جنت تے دوزخ ویکھ دے نے اونا نو نبی پاک فرما رہے نے جو میں ویکھنا تسی نہیں ویکھ دے جے اونا نو نہیں پتا نبی کریم کی ویکھ دے نے تے میری تے تو ہاڑی کی اوقات ہے اسے نبی دے علم نو کون بیان کرے جڑا اونا نو دس رہا میرا نبی کہ انی ارا مالا ترون
جو میں ویکھنا تسی نہیں ویکھدے وہ جڑے جنت دوزخ نو زمین تے بیٹھ کے ویکھ لین میں کی اس رسول دا علم دساں نوجوانوں آج جڑی پیا بکریاں چارے حدیث پاک کے چاندے علامہ صفوری رحمت اللہ علیہ فرما دینے کہ او آجڑی جڑا بکریاں سوئلے چاہ رہے سی نا او حضور دے صحابی حضرت سلمہ بن اقوا رضی اللہ تعالیٰ عنہ سے یہ بات کلمہ پڑھیا اس ویلے جے کلمہ نہیں سی پڑھیا بکریاں چاہ رہے مسند امام احمد بن حنبل چا حدیث پاک ایک بھیڑی آیا بھگیاڑ انہیں ایک بکری اٹھائی تے بکری تے حملہ کیتا تے بکری کھامن لگا تے آجڑی نے ویکھ لیا تے دوڑ کے آیا انہیں بکری شیر دے بگیاڑ دے منہ وچ کھچ لے